نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ محتشم سامعین حضرات، ماہ سیام بالکل اپنے اختتام تے پہنچ گیا۔ آج 30واں روزہ ہے اور مالک کائنات دا اے بھی فضل عظیم ہے کہ اس مالک نے ایک دفعہ پھر سانو 30واں روزہ عطا فرمایا ہے، بلکہ مالک کائنات نے ایک دن مزید سانو اپنی خاص رحمت دا عطا فرمایا ہے۔ اور میرے کریم نبی علیہ السلام فرماندے نے کہ ان دے تو وڈا بدبخت کیڑا بندہ ہو سکتا ہے جنوں اللہ کریم رمضان المبارک دا مہینہ دے تے پھر وہ بندہ اپنے مالک نو راضی نہ کرے، ان دے تو وڈا بدبخت کیڑا ہو سکتا ہے۔ تو گویا مالک کے کائنات نے اپنی رضا دے حصول واسطے سانو ایک دن مزید عطا فرمایا ہے۔ کل 20واں پارہ مکمل ہو گیا سی، 21واں پارہ شروع کرنا ہے۔ مالک کائنات نے پہلی آیت دے اندر ہی 2 حکم ارشاد فرمائے۔ ارشاد فرمایا اتل ما اوحی الیک من الکتاب۔ رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے وساطت دے نال، حضور دے وسیلے دے نال اے حکم ہے سانو فرمایا کہ تلاوت کرو اس کتاب دی جیڑی کتاب تواڈے والے بذریعہ وحی بھیجی گئی ہے، یعنی قرآن مقدس دی تلاوت دا اللہ کریم سانو حکم ارشاد فرما رہے ہیں۔ اور قرآن کریم دی تلاوت کرنا یہ بہت بڑی سعادت مندی ہے، اور اللہ کریم نے قرآن دے اندر برکتاں بہت زیادہ رکھیاں نے۔ میرے کریم نبی فرماندے نے کہ اگر کوئی بندہ قرآن دی تلاوت کردا ہے نا تو اللہ کریم قرآن دی تلاوت کردے ہویا ایک ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا فرماندا ہے۔ اور صرف یہی نہیں، اللہ نے بڑیاں برکتاں رکھیاں نے۔ میرے کریم نبی فرماندے نے کہ جیڑا بندہ نماز فجر تو بعد سورہ یاسین دی تلاوت کردا ہے، اللہ کریم اس بندے دے اس دن دیاں 70 حاجات پوریاں فرماندا ہے۔ اور جڑی سب تو چھوٹی حاجت ہے، حضور فرماندے نے اللہ کریم اپنے بندے دے گناہ معاف فرما دیندا ہے، اپنے بندے دی بخشش فرما دیندا ہے۔ تو گویا قرآن پڑھن دے نال برکتیں ہیں یا نہیں ہیں؟ اللہ اکبر۔ اور دوسرا حکم ارشاد فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ، فرمایا نماز نو صحیح ادا کرو۔ نماز اقیم الصلاۃ، نماز قائم کرو۔ تو قائم کرن دا مطلب یہی ہوندا ہے کہ نماز نو او دے پورے خشوع و خضوع دے نال ادا کرو۔ نماز نو انتہائی یکسوئی دے نال، انتہائی توجہ دے نال، انتہائی خلوص دے نال نماز پڑھو۔ اگر نماز دے اندر خلوص نہیں ہے، اگر نماز دے اندر یکسوئی نہیں ہے، نماز دے اندر خشوع و خضوع نہیں ہے، تو پھر وہ نماز نہیں ہے۔ اور مالک دی بارگاہ دے اندر عرض کیتی کہ پروردگار، اگر نماز اسی توجہ دے نال، خشوع و خضوع دے نال، یکسوئی دے نال، اخلاص دے نال تیری بارگاہ دے اندر پڑھی ادا کیتی تو اے مالک پھر اس دا صلہ کی ہوئے گا؟ اللہ کریم ارشاد فرماندے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، فرمایا کہ بے شک یہ نماز ایک ایسی شے ہے کہ یہ نماز اپنے پڑھن والے نو ہر قسم دی بے حیائی تو بھی روک دی ہے، ہر قسم دی برائی تو بھی روک دی ہے۔ میں کسے تے تنقید نہیں کردا، کسے تے تنقید نہیں، باللہ کسے تے تنقید نہیں، میں اپنی اصلاح دے واسطے عرض کرنا، اپنی اصلاح واسطے۔ میں نماز بھی پڑھا، بے حیائی اور فحاشی تو بھی نہ رکا، برائی تو بھی نہ رکا، تو پھر یہ کی مطلب ہوئے گا کہ نماز روک دی نہیں ہے؟ نہیں، معاذ اللہ، لا تبدیل لکلمات اللہ، اللہ دے کلمے، اللہ دے کلام، اللہ دے جملے کدے نہیں بدل سکتے۔ اللہ کریم جو حکم ارشاد فرما دے وہ کما حق ہو اویں ہی ہوندا ہے۔
جدو اللہ نے فرما دیتا ہے کہ نماز بے حیائی اور فحاشی تو روک دی ہے، برائی تو روک دی ہے، تو یقیناً روک دی ہے۔ میں اگر نماز پڑھ کے بھی نہیں رکنا تو یہ دا مطلب ہے کہ پھر میں نماز پڑھی نہیں ہے، پھر میری نماز دے اندر خشوع خضوع نہیں ہے، میری نماز دے اندر مالک دی رضا نہیں ہے، میری نماز دے اندر ریاکاری ہے، میری نماز دے اندر دکھلاوا تے ہو سکتا ہے لیکن مالک کے کائنات دے حکم دے اندر رد و بدل نہیں ہو سکتی ہے۔ اسی نماز پڑھنے ہیں نا جی، ہر رکعت دے اندر اسی دعا کرنے ہیں، اہدنا الصراط المستقیم، اے مالک سانو سیدھا راستہ دکھا دے۔ بھی ان نماز تو بڑھ کے کوئی سیدھا راستہ ہے، لیکن باوجود اس جیسی کی عرض کرنے ہیں اہدنا الصراط المستقیم، مالک سانو سیدھا راستہ دکھا دے۔ کیوں؟ یہ مطلب یہی بنتا ہے کہ پھر کوئی سیدھا راستہ اور بھی ہے جس وجہ تو نماز دے وچ بھی اس یہ دعا کر رہے ہیں۔ اور بزرگ فرمان دینے کہ وہ سیدھا راستہ کی ہے، نماز تے پڑھن تو آ ہی گئے، نماز پڑھن تے آ ہی گئے، یہ ان سیدھے راستے تے چلتے پہ ہیں، سیدھے راستے تے آتے گئے ہیں، لیکن اس سیدھے راستے دے وچوں بھی کئی راستے نکلتے ہیں جڑے تینوں برائی دے ول لے جان گے۔ اور مالک دی بارگاہ دے اندر عرض کر کے مالک اور میں جے اس راہ تے آ گیا تے ہن میرے واسطے سیدھا راستہ آسان کر دے تاکہ میں اس راستے تے چلدا جاواں۔ مطلب کی کہ مالک میں نماز پڑھ کے ہٹاں تے چوری نہ کراں، اہدنا الصراط المستقیم، اے مالک میں نماز پڑھ کے ہٹا تے کسے دے نال زیادتی نہ کراں، مالک میں نماز پڑھ کے ہٹا تے جھوٹ نہ بولا، نماز پڑھ کے جاواں تے کسے دی دل آزاری نہ کرا، نماز پڑھ کے جاواں تو کسے دی دل شکنی نہ کرا، نماز پڑھ کے جاواں تو کسے نو گالی نہ دیواں، نماز پڑھ کے جاواں تو کسے دا حق نہ کھاواں، نماز پڑھ کے جاواں کسے غریب دے نال ظلم نہ کراں، کسے یتیم دا حق نہ کھاواں۔ اے نماز ہے نا، نماز اے سانو حکم دیندی ہے، اے اہدنا الصراط المستقیم ہے۔ اگر نماز پڑھ کے بھی اسی انہاں چیزاں تو نہیں رکنا، کسی دی عزت نو اپنی عزت نہیں سمجھنا تو گویا اسی نماز پڑھی نہیں ہے۔ نماز پڑھ کے بھی اگر اسی غیبت تو باز نہیں آنا تو گویا اسی نماز پڑھی نہیں ہے۔ نماز پڑھ کے بھی اگر اسی گلے شکوے کرن تو باز نہیں آنا تو گویا اسی نماز پڑھی نہیں ہے۔ تو نماز بچان دا جڑی پڑھی ہے وہ نماز بچان دا طریقہ کی ہے، طریقہ یہی ہے کہ ہر قسم دی بے حیائی اور برائی تو بندہ رک جاوے تو نماز پڑھی ہے، اگر بندہ نہیں رکیا تو گویا نماز پڑھ کے بھی ضائع کر دیتی ہے۔ اس تو بعد مالک کائنات نے ارشاد فرمایا والا ذکر اللہ اکبر، فرمایا کہ اللہ تعالیٰ دا ذکر بہت بڑا ذکر ہے، اللہ دا ذکر بہت بڑا ذکر ہے۔ گویا اللہ کریم اپنے ذکر دی بڑائی بیان فرما کے ساڈی توجہ اپنے ذکر دے وال بھی کرا رہے ہیں۔ اے انسان جدو تو نماز پڑھ لوے نا اس تو بعد کی کر اللہ دا ذکر بہت بڑا ذکر ہے، اور نماز پڑھ کے بھی اللہ تعالیٰ دے نام دیاں تسبیحاں بیان کردا رہے، اللہ تعالیٰ دا نام جپدا رہے، اللہ تعالیٰ دا ذکر کردا رہے۔ تو میرے کریم نبی علیہ السلام ارشاد فرمان دینے کہ ذکر دی محفل دے اندر بیٹھن والا محروم نہیں رہندا۔ صحیح بخاری شریف دے اندر حدیث پاک ہے، حضور علیہ السلام فرمان دینے کہ آسمانہ تو فرشتے زمین تے نازل ہوندے نے، یہ بخاری شریف دے اندر بھی حدیث ہے، مسلم شریف دے اندر بھی ہے، فرشتے آسمانہ تو زمین تے نازل ہوندے نے اللہ تعالیٰ دے حکم دے تحت، ہن او کی کردے نے زمین تے پھیل جاندے نے، انہاں لوگاں نو تلاش کردے نے جڑے لوگ اللہ تعالیٰ دا ذکر کر رہے ہوندے نے، جتھے ذاکر بیٹھے ہوندے نے اللہ دا ذکر کرن والے، جتھے بیٹھے ہوندے نے نا فرشتے اتھے آ جاندے نے، انہاں لوگاں نو رحمت والی چادر دے نال ڈھانپ لیندے نے، رحمت دی چادر دا انہاں دے اوتے سایہ کردے نے۔ ہن اے ذکر کرن والے اہل ذکر لوگ جتنی دیر بیٹھے رہے جدو واپس جاندے نے نا ذکر ختم کر کے اٹھدے نے تو او فرشتے بھی واپس اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو جاندے نے۔ ہن اللہ نے بھیجیا خود سی نا کہ جاؤ زمین تے، لیکن ہن اس کے باوجود سوال کردہ فرشتے کتھے گئے سو؟ گویا اللہ تعالیٰ اہل ذکر دا مقام دسنا چاہ رہے ہیں۔ فرشتے کتھے گئے سو؟ باری رات زمین تے گئے سا، جتھے تیرے بندے تیرا ذکر کر رہے سی اسی اتھے گئے سا۔ اللہ فرماتا اچھا میرے بندیاں نو تسی ویکھیا؟ یا اللہ ویکھیا۔ فرمایا پھر یا اللہ تیرا ذکر کر رہے سن تے بڑے خلوص دے نال تیری یاد دے اندر محو سن،
اللہ فرماندا ہے کیا میرے بندیاں نے مینوں ویکھیا ہے یا اللہ نہیں ویکھیا؟ اللہ فرماندا ہے اگر میرے بندے مینوں دیکھ لیندے تو پھر انہاں دی کیفیت کی ہونی سی؟ فرشتے عرض کردے نے یا اللہ اگر دیکھ لیندے نا تے جس طرح ہن ذکر کر رہے ہیں نا اس نالوں کئی گنا زیادہ تیرا ذکر کر دے۔ اللہ فرماندا اچھا میرے بندے میرا ذکر کردے سن تے پھر کہندے کی سن؟ فرشتے عرض کردے نے باری لا تیرے بندے تیرے کولو جہنم تو چھٹکارا منگدے سن، گناہاں دی معافی طلب کردے سن۔ اللہ فرماندا فرشتے ہو پھر گواہ ہو جاؤ میں اپنے بندیاں دے گناہ بھی معاف کر دیتے، اپنے بندیاں نو جہنم تو آزاد بھی کر دیتا۔ پھر فرشتے عرض کردے نے یا اللہ کچھ ہور بھی طلب کردے سن۔ فرمایا کی؟ فرشتے عرض کردے نے باری لا تیرے کولو تیری جنت طلب کردے سن۔ اللہ فرماندا ہے کہ فرشتوں میرے بندیاں نے میری جنت دیکھی ہے یا اللہ نہیں دیکھی؟ فرمایا نہیں دیکھی باوجود اس تے جنت منگدے نے یا اللہ منگدے نے۔ اللہ فرماندا ہے فرشتے ہو گواہ ہو جاؤ میں اپنے بندیاں نو جنت بھی عطا فرما چھوڑی ہے۔ میرے کریم فرماندے نے کہ گل ایتھوں تک اللہ محدود نہیں رکھدا۔ ہن فرشتے اللہ دی بارگاہ دے اندر عرض کردے نے باری لا انہاں دے وچ نا کوئی بندہ ایسا بھی سی جیڑا تیرے ذکر واسطے نہیں سی آیا، تیرے ذکر لئی نہیں آیا سی بلکہ جیڑے لوگ تیرا ذکر کر رہے سن نا انہاں دے وچوں ایک بندے نو بلان واسطے آیا سی بھی چلا تیرے نال مینوں باہر کم ہے، وہ ذکر کرن والے نو بھی اٹھا کے لے گیا۔ اللہ فرماندا آیا تے میرا ذکر کرن والے دے کول ہے نا گواہ ہو جاؤ جڑا بلان آیا ہے ایسا انہوں بھی معاف فرما چھوڑیا ہے۔ حضور فرماندے نے لا یشقا لہم جلیسہم، حضور فرماندے نے انہاں وچ بیٹھن والا کوئی بھی بدبخت نہیں رہندا، انہاں وچ بیٹھن والا کوئی بھی محروم رحمت نہیں ہوندا۔ تو گویا اللہ تعالیٰ دا ذکر کتنا بڑا ذکر ہے۔ اور ایک حدیث ہے ریاض الصالحین دے اندر میرے کریم نبی علیہ السلام اپنے حجرہ پاک دے اندر تشریف فرما نے، حضور علیہ السلام دے صحابہ مسجد دے اندر بیٹھ کے اللہ تعالیٰ دا ذکر کر رہے نے۔ حضور دے صحابہ ذکر دے اندر مصروف نے، حضور اپنے حجرے دے اندر نے۔ تھوڑی دیر تو بعد حضور باہر تشریف لے آئے صحابہ اکرام دے کول۔ میرے کریم نے فرمایا کہ صحابہ لبیک یا رسول اللہ، فرمایا کی کر رہے ہو؟ عرض کردے نے حضور اسی ایتھے بیٹھ کے اللہ دا ذکر کر رہے ہیں، اللہ دا شکر ادا کر رہے ہیں۔ حضور فرماندے نے کیویں کر کے اللہ دا ذکر اور شکر کر رہے ہو؟ صحابہ عرض کردے نے یا رسول اللہ اسی ذکر ایویں کر رہے ہیں کہ اے مالک تیرا کروڑ ہاں شکر ہے، تیرا بہت بڑا ساڈے تے احسان ہے کہ اسی تے جہنم دے کنارے تے پہنچ چکے ساں، مالک اسی تے جہنم دے اندر ڈگن والے ساں، تو ساڈے تے رحم فرمایا، ساڈے تے کرم فرمایا کہ اپنا نبی ساڈے درمیان مبعوث فرمایا، اپنا محبوب ساڈے کول بھیجیا۔ اے مالک تیرا محبوب آیا، تیرے محبوب نے سانو جہنم دے کنارے تو ہٹا کے جنت دا راہی بنایا، گمراہی دے وچوں نکال کے ہدایت دے راستے تے چلایا، اندھیرے دے وچوں نکال کے روشنی دے راستے تے چلایا، کفر دے وچوں نکال کے اسلام دی دنیا دے اندر سانو آباد کیتا۔ اے مالک تیرا لاکھ لاکھ شکر ہے۔ یا رسول اللہ اسی تے اس طرح اللہ دا ذکر کر رہے ہیں۔ میرے کریم نبی مسکرائے، ان مسکرا کے نا میرے نبی نے فرمایا صحابہ قسم اٹھا کے دسو تسی یہی گلاں کر رہے سو، یہی ذکر کر رہے سو؟ اچھا ان صحابہ اکرام دے بارے آج تک تواڈے وچوں کسے بندے نے سنیا ہوئے کہ کسے صحابی نے حضور دے سامنے جھوٹ بھی بولے؟ کدے سنیا ہوئے کدے پڑھیا ہوئے؟ نہیں۔ یہ مطلب ہے نا کہ حضور دے صحابہ جھوٹ نہیں بول دے، باوجود اس تے حضور کی فرما رہے ہیں صحابہ قسم اٹھا کے دسو کہ ایویں ہی اللہ دا ذکر کر رہے سو؟ حضور جدو صحابہ جھوٹ نہیں بول دے تو پھر قسم کس بات دی؟ تو علماء فرمان دے نے حدیث دے شارحین فرمان دے نے کہ حضور علیہ السلام دا صحابہ دے کولو قسم لینا اللہ تعالیٰ دے ذکر دی اہمیت نو اجاگر کرنا مقصود ہے۔ فرمایا صحابہ قسم اٹھا کے دسو۔ صحابہ عرض کردے نے یا رسول اللہ دی عزت دی قسم اسی اللہ تعالیٰ دا ذکر بھی کر رہے ہیں، اسی اللہ تعالیٰ دا شکر بھی ادا کر رہے ہیں۔ ہن میرے کریم نبی نے مسکرا کے فرمایا صحابہ اللہ دی عزت دی قسم میرے کول بھی ہونے جبریل آئے نے، جبریل نے آ کے دسیا یا رسول اللہ
جیڑے لوگ مسجد دے اندر بیٹھ کے اللہ دا ذکر کر رہے ہیں، اللہ رب العالمین عرش تے بیٹھ کے انہاں دا ذکر فرما رہے ہیں۔ گویا اللہ دا ذکر بہت بڑا ذکر ہے، فذکرونی اذکرکم، اللہ دا وعدہ ہے نا تسی مینوں یاد کرو تے میں تانوں یاد کرنا۔ اللہ فرماندا ہے واللہ یعلم ما تصنعون، اللہ کریم سب کچھ جاندہ ہے جو کچھ تسی کردے ہو، اللہ تعالیٰ تواڈے ہر قول و فعل تو بخوبی واقف ہے۔ اللہ کریم قرآن پاک نو سمجھت دی اور عمل دی توفیق نصیب فرمائے۔